أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سورہ آل عمران آیت نمبر 33 بے شک اللہ آدم تے نوح کی تے ابراہیم نے کرانے تے عمران نے کرانے کی جانا پر چونی کیتا اس تو پچھلی جڑی آیت سی اس وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا اتباع تے اطاعت کرنے نا حکم دتا گیا سا تے اے جڑی آیت تھی اے آپ صلی اللہ علیہ وسلم نے رسالت نی دلیل نے سلسلے وچ اے گل فرمائی گشنی پی کہ تساں نا تعلق وی اس خاندان نبوت وچوں آ جس کی اللہ تعالیٰ چونی کیدا اے گل اس واسطے آکھی گئی کہ تساں نا تعلق ابراہیم علیہ السلام نے کرانے نال سا تے تساں آل ابراہیم وچوں ہو اللہ تعالیٰ آدم علیہ السلام کی منتخب فرمایا تے انہاں کی نے اولاد کی زمین اپر خلیفہ بنایا انہاں کی اپنے فرشتیاں کو سجدہ کروایا انہاں کی ساریاں چیزاں نے نا سکھائے انہاں کی اپنی جنت وچ بسایا تے پھر حکمت تے مصلحت نے تحت انہاں کی زمین اپر لائی سٹیا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمانے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوراں فرمایا کہ قیامت نے دیاڑے لوگ آدم علیہ السلام کول گئے سن تے عرض کر سن کہ تساں سارے انساناں نے پیو ہو تے اللہ تعالیٰ تساں کی اپنے ہتھاں نال بنایا تساں نے جسم وچ اللہ تعالیٰ اپنی روح پھوکی تے اللہ تعالیٰ فرشتیاں کی حکم دتیا کہ تساں کی سجدہ کرن انہاں تساں کی سجدہ کیتا تے اللہ تعالیٰ تساں کی اپنی جنت وچ رہنے نجات دتی تے تساں کی ساری چیزاں نے نہ سکھائے تے اے بخاری نی روایت تھی پھر اسی طرح نوح علیہ السلام نا ذکر ہویا اللہ تعالیٰ نوح علیہ السلام کی بھی منتخب فرمایا انہاں کی زمین نے لوکاں نی طرف پہلا رسول بنائی تے بھیجا کیا جس ویلے لوکاں بتاں نی پوجا شروع کری دتی تے نوح علیہ السلام انہاں کی دیاڑ رات لائی تے علیحدہ علیحدہ وی اجتماعی طور پر وی ہر طریقے نال اللہ نی وعدانیت نی دعوت دینے رہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمانے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوراں فرمایا کہ نوح علیہ السلام پہلے رسول ہے جنہ کی اللہ تعالیٰ زمین والے نی طرف بھیجا تے اے بخاری نی روایت تھی تو اسی طرح اس تو بعد آل ابراہیم نا ذکر ہویا اللہ سبحانہ و تعالیٰ آل ابراہیم نا انتخاب فرمایا تو محمد صلی اللہ علیہ وسلم نا تعلق بھی اسے خاندان سوا اسے خاندان نے چشم و چراغ اگے انہاں نی نسل وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اور بھی اسے نسل وچوں آئے تو اسی طرح اللہ تعالیٰ آل عمران نہ ذکر کیتا کہ اساں انہاں نے خاندان کی بھی منتخب فرمایا تے آل عمران سو مرادی عیسیٰ علیہ السلام کیونکہ انہاں نے جڑی والدہ سے مریم علیہ السلام انہاں نے والد نہ ناسا عمران تے اے وی حضرت ابراہیم علیہ السلام نی اولاد وچوں سے وآخر الدوانا ان الحمدللہ رب العالمین إن الله اصطفى آدم و